جدوں کے ایہہ موبائل آئے ہن، میرے ذہن اچ خیال آیا اے، بے غیرتی نوں عروج ہویا اے، شرافت نوں زوال آیا اے۔ اولیاواں تے پیغمبراں دی مثل ڈھگ جئی پرانی ہے، ایجاداں دا وی دور آسی، قیامت دی نشانی ہے۔ مسلماناں دے دلاں تے ایہہ چاڑھن ہور زنگال آیا اے۔ جدوں کے ایہہ موبائل آئے ہن، میرے ذہن اچ خیال آیا اے، بے غیرتی نوں عروج ہویا اے، شرافت نوں زوال آیا اے۔ جداں کمپیوٹر آیا نا، تے اس پہلیاں ایجاداں فیل کیتیاں نیں، اس کمپیوٹر نوں فیل کر چھوڑیا۔ آہدا بھئی کمپیوٹر سائنس دنیا دا چا چن تے میل کیتا ہے، موبائلاں آ کے ہر شے نوں بھئی بالکل فیل کیتا ہے۔ میری نظر اچ ایجاداں دا ایہہ سمجھو گھر جنجال آیا ہے۔ جدوں کے ایہہ موبائل آئے ہن، میرے ذہن اچ خیال آیا ہے، بے غیرتی نوں عروج ہویا ہے، شرافت نوں زوال آیا ہے۔ اگاں انہاں دی قسمت لکھی بھئی 1100 ساڈی قسمت اچ ہن تے 70، 70 ہزار والے کنہاں دی قسمت اچ ہن۔ اسی وت مقدراں نال تلویں جیب وچ گھت چھڑیندے آں۔ لکھیا بھئی عجب اپنا، لکھیا بھئی عجب قسمت رحمان اس دی، عجب جاگاں تے بھوندا ہے، ایہہ جیباں وچ وی رلدا ہے تے مخمل وچ وی سوندا ہے۔ سمجھ آ گئی نے؟ ہیلو، توجہ۔ آہدا بھئی کئی بدقسمت نت مرداں دا پسینہ روز سنگھدے ہن۔ تلویں جیب وچ پھردا ہوندا نا۔ کئی بدقسمت نت مرداں دا پسینہ روز سنگھدے ہن، تے کئی خوش قسمت حسیناں دا بھئی بوتھا روز چمدے ہن۔ مینوں لگدا ہے میرے سینے توں پٹن سارے وال آیا ہے۔ جدوں کے ایہہ موبائل آئے ہن، میرے ذہن اچ خیال آیا ہے۔ تے آخری گل ہے بھئی، عجب قسمت رحمان اس دی، عجب جاگاں تے بھوندا ہے، ایہہ جیباں وچ وی رلدا ہے تے مخمل وچ وی سوندا ہے۔ میری نظر اچ بے غیرتی دی ایہہ بن کے ہک مثال آیا ہے۔ جدوں کے ایہہ موبائل آئے ہن، میرے ذہن اچ خیال آیا ہے، بے غیرتی نوں عروج ہویا ہے، شرافت نوں زوال آیا ہے۔